السلام علیکم۔ کوئی بندہ سی تے اوہنے گھر دے وچ نا امروداں دا درخت لایا سی بئی ایہدے تے امرود پکن گے تے میں آودے بالاں نوں کھواواں گا۔ اچھا، اوہ جدوں امرود لگنے، اودوں اک طوطا آنا، اوہنے طوطے نے کچھ امرود کھا جانے تے جیہڑے بچنے اوہناں دے نال چونجھاں مار کے امرود خراب کر کے چلے جانا۔ اچھا، اوہ بڑا تنگ آیا تے اوہنے اک دن حساب لایا بئی ایہہ طوطے دا کچھ کرنا پینا اے۔ اوہنے جال لایا تے اوہنے طوطا لیا پھڑ۔ اچھا، طوطا اوہنے ہتھ چ پھڑ لیا تے اوہنے کہیا بئی میں دھون مروڑ دینا، ایہنوں مار دینا۔ اچھا، جدوں مارن لگا نا، طوطا بڑا چلاک سی۔ طوطا مالک نوں آہندا اے کہ میں تینوں نا چار گلاں سنانا چنگیاں، تے تسی مینوں جیہڑا نا چھڈ دیو۔ اوہ کہندا، میں نہیں تینوں چھڈنا۔ اوہ کہندا، چل نہ چھڈیا جے، مار دیا جے، پر میری گلاں تاں سن لو۔ اوہ کہندا، میں گلاں وی نہیں سننیاں۔ اوہ کہندا، تسی مار تاں دینا ای اے، تے چلو گلاں سن لو، تہاڈے زندگی چ کم آن گیاں۔ اوہ کہندا، چل سنا، چھیتی سنا، میں تینوں چھڈنا کوئی نہیں۔ اچھا، اوہ طوطا آہندا کہ پہلی گل ایہہ آ کہ جیہڑا ہوندا اے نا بندہ، مرد، اوہ کدی وی کسے پرائی عورت ول نہیں ویکھے گا۔ اوہ جدوں ایہہ گل سندا، کہندا، یار گل تاں تیری ٹھیک اے، گل تیری واقعی سولہ آنے آ۔ اچھا، اوہندا ہن دوجی گل سنا۔ اوہ کہندا، دوجی گل ایہہ آ کہ بھرا نوں بھرا دا حق نہیں مارنا چاہیدا۔ اوہ دوجی گل سن کے بڑی خوش ہوندا اے، کہندا، یار گل تاں تیری صحیح اے، گلاں تاں بڑیاں چنگیاں کرنا ایں، بئی واقعی بھرا نوں بھرا دا حق نہیں کھانا چاہیدا۔ اوہ کہندا، یار توں ہن نا، اچھا، اوہنوں وی سواد آن لگ پیندا اے۔ اوہ کہندا، چل تیجی گل سنا۔ اوہ کہندا، تیجی گل ایہہ آ کہ کدی وی دشمن تے اعتبار نہ کرو۔ اوہ تہاڈا جنا مرضی مٹھا ہو جائے، جنیاں مرضی مٹھیاں گلاں کرے، اوہدے اعتبار نہ کرو۔ اوہنے مٹھیا ہو کے ای تہانوں نا ڈنگ مارنا اے۔ تے اس کر کے دشمن دی گل دا کدی وی جیہڑا نا اعتبار نہ کرو۔ اوہ کہندا، گل تاں یار تیری بڑی سچی اے، گل تیری بالکل ٹھیک اے، سولہ آنے گل توں کرنا پیا۔ اچھا، اوہنوں سواد آن لگ پیندا تے طوطا چپ کر جاندا۔ اوہ کہندا، چوتھی گل سنا۔ اچھا، طوطا چپ۔ اوہ فیر آہندا، یار چوتھی گل سنا۔ طوطا چپ۔ اچھا، فیر کردا، یار چوتھی، توں چار گلاں سنانیاں، تن سنائیاں، ہن توں بولدا نہیں پیا، چوتھی گل سنا۔ اوہ چوتھی گل کردا مالک اوہنوں آہندا بئی تسی مینوں آہ پھڑیا ہتھ وی، میرا تاں ساہ گھٹیندا پیا، تے مینوں چھڈو گے تے میں تہانوں چوتھی گل، مینوں کوئی ساہ آوے میرا، تسی گل گھٹیا اے۔ اوہ تھوڑا ہتھ ڈھلا کردا اے۔ اوہ کہندا، تھوڑا ہور ڈھلا کرو، مینوں جیہڑا نا میرا ساہ گھٹیندا پیا۔ اچھا، تھوڑا ہور ڈھلا کردا، جدوں ڈھلا کردا اے، طوطا پھرل کر کے اڈ کے ٹاہنی تے جا بہندا اے، اڈ جاندا اے۔ اچھا، اوہ مالک آہندا بئی گل ایہہ کہ توں اڈ تاں گیا ایں، تے چل مینوں چوتھی گل تاں دس دے۔ اوہ آہندا، چوتھی گل ایہہ آ کہ چنگی گل سنو نا تے اوہنوں آپدے کول نہ رکھو، اوہنوں اگے وی دسو تے اوہدے تے عمل کرو۔ بئی چنگی گل جیہڑی اے نا، اوہ نری سن کے تے اک کنوں سنو، دوجے نوں کڈھ نہ دیو، اوہدے تے عمل وی کرو۔ تے طوطا آہندا، میں تینوں تیسری گل دسی نہیں سی کہ دشمن تے کدی وی اعتبار نہ کرو، جڈا مرضی اوہ مٹھا ہو جائے۔ تے میں تیرا دشمن ساں، ٹھیک اے، تے تینوں میں گلاں سنائیاں، توں میرے تے اعتبار کر لیا تے میں اڈ گیا۔ تے اس کر کے جیہڑا نا، جے چنگی گل سنو تے اوہدے عمل وی کرو۔ تو اس طرح ای ایہہ آ کہ ایتھے لوکی گلاں سنی جاندے نیں، گلاں سن کے تے جیہڑا نا اک کن چوں سندے نیں، دوجے چ کڈھ جاندے نیں۔ آہ کئی ویڈیو چ وی لوک اوہ بنے ہوندے نیں، ٹھیک اے، میرے وانگوں، تے اوہ گلاں سنیاں تے عمل اوہدے تے کوئی نہ کیتا۔ تے اس کر ایہہ ویڈیو چنگی لگے، لائک تے شیئر لازمی کر دے۔ اللہ پاک تہانوں ساریاں نوں خوش تے سلامت رکھے۔